نے ارشاد فرمایا ام حسبتم ان تدخلوا الجنت، کیا تسی خیال کر رہے جے کہ اسی طرح تانوں داخل کر دیتا جاوے گا جنت دے وچ۔ وَلَمَّا يَأْتِكُم مَّثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُم، حالانکہ نہیں گزرے تھوڑے اتے او حالات جڑے گزرے نے انہاں لوگاں دے اتے جڑے تھوڑے تو پہلے سی۔ فرمایا مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ، کہ پہنچی انہاں نو سختی، وَالضَّرَّاءُ اور مصیبتاں، وَزُلْزِلُوا اور وہ کم اٹھے، حتیٰ یقول رسول ہو، اتھوں تک کہ فرمایا اس وقت دے رسول نے والذین آمنوا معہ، اور جو ایمان لے آئے سن انہاں دے نال، کی عرض کیتی متى نصر اللہ ہے، کہ کدوں آوے گی اللہ دی مدد۔ اللہ سن لو ان نصر اللہ قریب، سن لو یقیناً اللہ دی مدد قریب ہے۔ یہ جڑا جہان ہے نا، جس جہان دے وچ اسی موجود ہاں، اس جہان نو دار المحن آکھدے ہیں، امتحاناں دا گھر۔ تو جو بھی اس جہان دے وچ قوم آئی ہے اور جو بھی جہان دے وچ انسان آئے نے، اللہ دی ذات پاک نے فرمایا کہ میں تھوڑے واسطے دار آخرت دے اندر ایک جگہ بنائی ہے جس نو جنت دے نال یاد کیتا جاندہ ہے۔ تو فرمایا کہ ہر شے دے حصول دے واسطے تے اس نو حاصل کرن دے واسطے تگ و دو اور کوشش دی ضرورت ہے، جس دے اندر اس رستے دے اس منزل نو حاصل کرن دے راہ دے وچ کئی قسم دیاں رکاوٹاں بھی آندیاں نے، تکلیفاں بھی آندیاں نے۔ تو پھر اس منزل نو حاصل کرن دے واسطے انسان انہاں تمام چیزاں نو برداشت کرتا ہے۔ تو مالک کریم نے فرمایا کہ کی تسی گمان کرتے جے کہ میں اسی طرح ہی تانوں اس دار سکون دے وچ لے جاواں گا۔ فرمایا کہ جڑے تھوڑے تو پہلے گزرے نے انہاں دے اتے وہ تمام حالات گزرے نے جڑے اجے تائیں تھوڑے تے نہیں گزرے۔ انہاں دا ذکر فرمایا کہ کی انہاں دے اتے حالات گزرے نے، فرمایا مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ، انہاں تے سختی کیتی گئی، سختی نازل ہوئی، وَالضَّرَّاءُ اور مصیبتاں نازل ہوئیاں، اور اس طرح دیاں مصیبتاں اور تکلیفاں نازل ہوئیاں وہ لرز اٹھے۔ اور اس وقت دے رسول نے اور جو انہاں تے ایمان لے آئے سن انہاں عرض کیتی کہ متى نصر اللہ ہے، کہ کدوں اللہ دی مدد آوے گی۔ تو اللہ پاک نے فرمایا اللہ سن لو ان نصر اللہ قریب، کہ یقیناً اللہ دی مدد قریب ہے، اللہ دی مدد قریب ہے۔ کیونکہ انسان دے نال دو چیزاں دا تعلق ہے۔ فرشتیاں دے وچ ایک ہی چیز ہے کہ اللہ دی ذات پاک دی محبت تا انہاں دے وچ موجود ہے، لیکن کسے قسم دی خواہش انہاں وچ موجود نہیں ہے گی، نہ اولاد دا، نہ دولت دا، نہ دنیا دا، نہ کھان دا، نہ پین دا، نہ کمان دا۔ اللہ دی ذات پاک دی تسبیح و تحلیل ہی انہاں دی خوراک ہے، اور گناہ دے کولوں بھی انہاں دے وچ وہ چیز بھی موجود نہیں، اس دے کولوں بھی پاک ہیں۔
تو انسان دے وچ اللہ دی ذات پاک نے انہاں دوواں چیزاں نوں پایا ہے کہ اپنی محبت اور الفت، لیکن اس دے حاصل کرن دے واسطے امتحان دے واسطے نال خواہشات نفسانی بھی ہیں، اور ایو ہی بہت بڑا امتحان ہے۔ اسی واسطے قرآن پاک جنا اردنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنہا دی آیت کریمہ دے ذکر کیتا گیا ہے کہ پہاڑ بھی پناہ مانگ گئے، زمین بھی پناہ مانگی، آسمان اور زمین بھی پناہ مانگ گئے۔ حالانکہ پہاڑ دی سختی اور پہاڑ دی قوت کتنی مضبوط ہوندی ہے، آسمانہ دی رفت ویکھو کہ کتنی بلندی ہے، زمین دی وسعت ویکھو کہ کتنی فراخی ہے، لیکن بارگاہ رب العزت دے وچ انہاں عرض کیتی کہ یا اللہ پاک کہ انکار کر دیتا اس امانت نو اٹھان تے، اور ڈر گئے۔ کس گلوں ڈر گئے؟ ڈر اس واسطے گئے کہ جیڑی فضیلت حاصل ہوئے نا جنی انہی اس دی قیمت بھی ادا کرنی پیندی ہے، اس دے حصول دے واسطے انہی جدوجہد اور کوشش بھی کرنی پیندی ہے۔ تو جس وقت انہاں اس تے غور کیتا کہ اس امانت دے امین بنن دے واسطے جس شے دی ضرورت ہے وہ ہے ہر شے دے وچ امانت ہوئے، انسان دے سوچ دے وچ، اس دے فکر دے وچ، اس دے عمل دے وچ خواہشات نفسانی باوجود ہون دے پھر اس نوں صراط مستقیم اتے لے جان دے واسطے ہما وقت اس پارے دی ضرورت ہے۔ تو وہ ڈر گئے اور انہیں انکار کیتا، انہیں عرض کیتی کہ مالک کریم بڑی بڑی فضیلت ہے لیکن امتحان بھی اتنا زیادہ ہے، اس واسطے اسی اس تے متحمل نہیں ہو سکتے۔ انکار کر گئے، انہیں انکار کر لیا کہ یا اللہ پاک اسی یہ کام نہیں کر سکتے۔ تو انسان نے اس نو قبول کر لیا اور اس نے اپنے امتحان دی سختی دی طرف نہ ویکھیا، انہاں اللہ دی ذات پاک دی امر دی طرف کیا کہ مینوں حکم کتھوں پیا ہوندا ہے۔ تو جس وقت انہاں اللہ دی ذات پاک دے حکم دی طرف ویکھیا تو انہاں آکھیا اسی تا انکار نہیں کر سکتے، سمجھا؟ تو ایک قرآن پاک دی آیت کریمہ اللہ دی ذات پاک نے ارشاد فرمائی کہ کس چیز دے حاصل کرن دے واسطے، منزل دے اتے پہنچن دے واسطے اس راہ دے جہاں سختیاں ہوندیاں نے، تکلیفاں ہوندیاں نے، آزمائشاں ہوندیاں ہیں، تو جنہاں دی نظر اپنے منزل دے اتے ہوئے وہ انہاں تکلیفاں نو برداشت کرنے واسطے ہما وقت تیار رہندے ہیں، ہما وقت تیار رہندے نے، اور اللہ دی ذات پاک انہوں نے استقامت بھی عطا فرمادا ہے اپنے فضل دے نال، اس نو استقامت بھی عطا فرمادا ہے۔ تو اس دے اتے مولانا روم نے ایک حکایت ہے میں عرض کرنا کہ ایک آدمی سی مہمان، وہ مسجد کے چاہ کے سیرانی بندہ سی، مسجد چاہ کے تے اس نے رہا بھی میں ایتھے رہنا ہے۔ وہ جڑے مسجد دے محلے والے سن نا انہوں نے آکھیا بھئی یار گالے وے بھی اس مسجد جڑا بندہ رہے نا وہ سویرے فوت ہو جاتا، قتل ہو جاتا، وہ تو چلا جاتا لیکن سارے واسطے مصیبت پا جا۔ وہ جس بندے نو بھی وہ آنکھوں بندے آن چل جس لے انہوں آکھیو دینا تو انہیں اگوں گل کیتی، انہیں آکھیا بھی میں موت نو ہی تو لبدا پھرنا تو مینوں منزل لب گئی ہے، میں تو ہن ایتھے ہی رہنا، میں نہیں جانا، میں کئی انداز دے مولانا روم نے اس حکایت نو تحریر فرمایا ہے۔ ایک دفعہ اس طرح بھی مولانا دا اسلوب ہے کہ ایک جگہ تک عنوان دیتا، اس نو بیان فرمایا، پھر اجے اوتھے ہی ہوندا ہے تو پھر اس تو وچ ہور حکایت ایک شروع ہو جاندی، پھر اس نو بیان فرما دیندے نے، تو پھر اس دے درمیان دے وچ ہور حکایت آ گئی، پھر اس نو ذکر کر دیتا، سمجھدے پے جے نا؟ تو اس نے آکھیا بھئی بڑے عنواناں نال مولانا نے اس قصے نو بیان کیتا ہے۔ جس وقت انہاں آکھیا نا بھی ایتھے تاں بندہ جڑا ہے اس سویر نو ختم کر دیندا، اس نے جواب دیتا
چوں نفخت بودم از لطف خدا نے آکھا کہ میری جڑی حقیقت ہے نا وہ تسی جسم نو ویکھدے جے پے بھی میرا جڑا جسم تے نقش ہے نا یہی میری حقیقت ہے کوئی. اس نے آکھا یہ گل نہیں. اس نے آکھا میری حقیقت نفخت ہے. کی ہے؟ اللہ پاک نے ارشاد فرمایا نا اذا سویتہ نفخت فیہ من روحی فقعوا لہ ساجدین. اس نے آکھا تہاڈی نظر میری صورت تے وے تے میں صورت نو آکھنا کہ چلی جائے کیونکہ چوں نفخت بودم از لطف خدا کیونکہ میری جڑی حقیقت ہے وہ نفخت ہے اور وہ جو نفخت ہے میرے وچ جڑی روح پھونکی گئی ہے وہ بظاہر تا روح آکھیا گیا ہے روح پھونکی گئی ہے لیکن وہ اللہ دی ذات پاک دا لطف ہے کرم ہے. کی ہے وہ؟ لطف و کرم ہے. اور وہ جڑا نفخت ہے وہ اس دا کرم اور لطف دی صورت وچ میرے لئی فرمایا گیا ہے. نفخ حق باشم زنائے تن جدا تو اللہ تعالیٰ دی جڑی پھوک ہے نا وہ میں بینسری تو ہٹ کے بینسری تو بینسری جڑی وجود والی ہے نا اس تو ود کے کی ہے ہٹ کے میں دی حقیقت کی ہے نفخت ہے. اور وہ جڑا نفخت ہے وہ لطف خدا ہے. لطف خدا ہے کوئی اس نو مجبوری بغیر مجبوری تو اس نے نفخت فرمایا ہے. میری شکل صورت دیتی اور پھر اس تے نفخت تو اس نے آکھا تسی صورت خیر جے تو میں نفخت نو جاننا وا اس واسطے مینوں یہ جان چلی بھی جاوے تے جسم نہ بھی رہے تو مینوں کوئی فرق نہیں پیا. یہ تو بانگ آ گئے. اس بندے نے جواب گفتن مہمان ایشاں را مہمان نے انہوں جواب دیتا جنہیں آکھیا نا کہ سویرے اٹھیں گا تو کوئی نہیں ہونا ہے گا تو اٹھن دی نوبت ہی نہیں آنی اس واسطے تو اتھو چلا جا. اس مہمان نے جواب دیتا مولا روح جواب گفتن مہمان ایشاں را و مثلا وردن بدف حارس کشتے ببانگے دف از کشتے اشترے را کے کوس محمودی بر پشتے اوز دندے. اس نے بندے نے مہمان نے انہوں سمجھایا کہ تہاڈی مثال تا ایویں میں کہ جویں بندہ باجرا تے مکئی پکاندا ہے تے اس دے کول او پیپا ہوندا ہے ڈفلی ہوندی ہے تے او وجاندا ہے بے جانور اڈ جان جانور اڈ جان. تے انہیں آکھیا میری مثال ایویں میں میری مثال اس اٹھ دی چنگا ہے کہ او معبود غزنوی دا لشکر جس وقت یا بادشاہاں دا جاندا سی جتھے پڑاؤ کردا سی نا تے اوتھے او ان دے اتے ایک ڈھول بڑا وڈا لدیا ہوندا سی تے پھر وہ وجان والا جس وقت کھڑاک کردا سی تو پتہ لگ جاندا سی بھی ایتھے ہن اساں پڑاؤ کرنا ہے رہنا ہے. جس ویلے جان لگن اس وقت بھی وہ کھڑاک کردا سی بھی اسی ہن جانے پئے ہاں. انہیں آکھیا میری مثال ایویں میں کہ تیری مثال جڑی ہے جڑی تسی مینوں ڈراندے پے جے تے مینوں آکھدے پے جے تہاڈی مثال تا ایویں میں جویں او بندہ ڈھولکی وجاندا ہے نا تے پیپا وجاندا ہے. یہ جڑیاں گلاں تہاڈیاں ساریاں میرے سامنے نے نا یہ پیپے دی طرح ہیں تے میں او آنکھ جن دے اتے محمود غزنوی دا کئی مناں دا ڈھول وجدا ہے تے ڈھول جس تے اتے وجدا ہوئے ان دے سامنے پیپے دا کھڑاک کی کام کرتا ہے. انہیں کہا تہاڈی جڑی گل ہے مینوں نہیں سنی دی کیونکہ میرا جڑے ڈھول دا کھڑاک میرے اتے ڈھول لدیا ہے نا وہ ہر وقت ان دا کھڑاک کئیاں میلاں تک جاندا تے اے تیری ڈفلی جڑی تسی وجاندے پے جے نا اے مینوں گل سنیندی نہیں. تو میں پیچھے تہاڈا مضمون دا جڑا اصلی نقطہ عرض کر دیتا. اس نے آکھا چوں نفخت بودم از لطف خدا کیونکہ میں اللہ دی ذات پاک دے لطف و کرم دا میں کی ہے نفخت ہاں میرے پھوک جڑی ہے اس دے لطف و کرم دی وہ پھوک ہے. نفخ حق بودم دے نائے تن جدا وجود والے جسم تو علیحدہ
ایک ہور شے ہے جیڑی میری حقیقت ہے، اور وہ میری حقیقت وہ نفختو ہے، اور اس نفختو دا تعلق اللہ دی ذات پاک دے لطف و کرم دے نال ہے، اور اس دی ذات دے نال وہ وابستگی ہے۔ اس تے اتے مولانا روم ارشاد فرمان لگیں جی آکلیں جی عاشقم من کشتا عاشقم من جانے من نوبت گئے تبلے بلا جناب فرما دے نے اس نے آکھیا عاشقم من کشتاؤ قربانے لا، کہ میں اللہ دی ذات پاک دا عاشق ہاں اور لا دے اتے میں قربان ہاں۔ ہر شے آندے نے میں ہوواں اللہ دی ذات پاک دے جڑے عاشق نے اس دے راہ محبت دے وچ ہمیشہ نفی دے طالب رہندے نے کہ کسے وقت بھی ساڈے کولوں اسی نفی کرتے رہندے نے۔ اس نے آکھیا کہ عاشق دا جڑا منشور ہے وہ لا دے نال کوئے ہوئے نے۔ جانے من نوبت گہے تبلے بلا، اور میری جان مصیبت دے نگارے دا نگار خانہ ہے کہ ہر وقت اتھے ایو ہی ڈھول واجدہ رہتا ہے۔ آختے نے نا کہ جس کو ہو جانو دل عزیز اس گلی میں آئے کیوں۔ حضرت ابو سعید ابو الخیر دی ایک ربائی ہے، اس نے بڑے غور دے نال سنو۔ جناب فرما دے نے اندر طلب یار چو مردانہ شدم، کہ میں دوست دی طلب دے وے جس وقت میں مرداں دی طرح چلیا نا، جواناں دی طرح چلیا، اول قدم از وجود بیگانہ شدم، اکھے پہلے قدم دے وچی میں اپنے وجود دے کولوں بیگانہ ہو گیا ہاں۔ وجود دے کولوں کی ہو گیا ہاں، یعنی خواہشات میرے دل دے وچوں اسے وقت نکل گئیاں نے۔ او علم نمی شنید، محبوب نے آکھیا کہ میں تیریاں گلاں جکڑی نے وہ نہیں سندا۔ لب بستم، میں اپنے لب جڑے نے ہونٹ جڑے نے انہاں نو بند کر لیا کہ محبوب دے سامنے بولنا جڑا ہے وہ کی ہے وہ ٹھیک نہیں۔ او عقل نمے خرید، کہ جیڑیاں تو عقل دے نال میرے نال معاملات کرنا ہے نا، اس تیری عقل دی تقسیم دا میں خریدار۔ محبوب نے آکھا کہ تیری عقل نو میں نہیں خریددا، میں دل دا خریدار ہاں۔ دیوانہ شدم، جس وقت تکھے وہ عقل نو اس نے رد کر دیتا، میں اس دی محبت دے وچ کہ مجنون بن گیا، دیوانہ ہو گیا۔ در دست دیگر سکون و قرار ماں، کہ میرا سکون اور قرار میرے محبوب دے ہاتھ چے، میں اور کسے دے ہاتھ چے میرا سکون اور قرار نہیں۔ اس واسطے کہ جس وقت اس نے آکھیا کہ میں عقل نہیں خریددا، میں دیوانہ بن گیا۔ اس نے آکھیا جیڑی تیری گفتگو علمی عقلی انہوں میں سندا نہیں، انہیں آکھیا میں اپنے لب بند کر لینے، میں اپنے لب ہوٹھ بند کر لینے۔ بڑا وسیع مضمون ہے کہ کیوں ہوٹھ بند کر لینے، کہ جس وقت اس نے یقین کامل ہے کہ میرا محبوب میرا خالق میرا رازق خدا دی ذات پاک ہے، اور میرے حال نو جانن والا بھی ہے، ویکھن والا بھی ہے، اور قاسم مالک بھی خدا ہے، تقسیم بھی خود آپ کرنے والا ہے، تو پھر میں اپنے حال کس نو سناواں؟ کیوں؟ اس واسطے کہ وہ تو سنان تو پہلے ہی جاندا ہے۔ اس واسطے میں لب بستم میں اپنے یہ، لیکن اللہ دی ذات پاک دے عاشقاں دی گل ہے۔ تو فرمایا عاشقم من کشتا ہو قربانے لا، کہ میں اللہ دی ذات پاک دا عاشق ہاں، اور میں لا دے اتے قربان ہاں، نہ ہون دے اتے قربان ہاں۔ ہر شے ہون دا دعویٰ کر دیئے نا،
وہ آختے نہیں عاشق جڑا ہے وہ نہ ہون دا دعویٰ کرتا ہے کہ میں نہ ہوا جانے من نوبت گہے تبلے مرا میری جان مصیبت دے نکار تا نکارچ خانہ ہے کہ ہر وقت اتھے اے ڈھول واجدہ رہندا ہے تو سایہ سیدنا عمر سیدنا اسماعیل علیہ السلام جی من چو اسماعیلیم بے من چو اسماعیل یا بل چوں اسماعیل آزادم سے سر جناب فرما دیں من چو اسماعیلیم بے حضر بل چو اسماعیل آزادم سے سر مثال دیتی جناب نے قربانی بھی آن والی ہے اور سیدنا ابراہیم علیہ السلام دا کردار پاک راہ محبت الہی دے اندر اور سیدنا اسماعیل علیہ السلام دے اپنے سرنوں اپنے باپ دے فرمان دے اتے خدا دی ذات پاک دے بارگاہ دے وچ پیش کرنا اے سبق ہے اس واسطے کہ اس راہ محبت دے اندر سب تو عزیز چیز جس وقت تسی پیش نہ کرو گے اس وقت تہاڈا ایمان کامل نہیں تو فرمایا ہے قرآن پاک کے دیشے ذکر ہے اعوذ باللہ من الشیطان فلما بالغ معه السعی پیچھے ذکر کیتا کہ سیدنا ابراہیم علیہ السلام نے ارشاد عرض کی تھی رب حب لی من الصالحین کہ اے میرے رب عطا فرما ایک نیک بچہ تو اللہ پاک نے ارشاد فرمایا وبشرنا ہو بے غلام حلیم بس اساں انہاں نو خوشخبری سنائی ایک حلیم بردبار لڑکے دی فرزند دی بردبار فرزند دی اساں خوشخبری سنائی انہاں عرض کیتی کہ مینوں ایک بچہ عطا فرما نیک بچہ عطا فرما صالحین دے وچوں اللہ پاک نے فرمایا فبشرنہ بغلام حلیم اساں انہاں نو خوشخبری سنائی ایک حلیم فرزندی بردبار فرزندی بردبار سمجھ دے جی بردبار وہ ہوندا ہے جڑا ہر شے نو برداشت کر جاندا ہے سمجھ دے پے جی کوئی چیز اس نو غصے چ بھی نہیں لیا سکتی اور اپنی منزل تو ہٹا بھی نہیں سکتی فرمایا فلما بالغ معه السعی تو جس وقت تو اتنا بڑا ہو گیا کہ سیدنا ابراہیم علیہ السلام دے نالو کم کاج تے دوڑ دھوپ کرن دی عمر دے وچ آیا تو آپ نے فرمایا قالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى تو سیدنا ابراہیم علیہ السلام نے فرمایا کہ اے میرے پیارے فرزند میں ویکھیا خواب دے وچ کہ میں تینوں ذبح پہ کرنا فانظر ماذا ترى ہن دس تے کہ تیری کی رائے ہے ہن تیری اپنی رائے دس کہ تیری کی رائے ہے تو قالا تو سیدنا اسماعیل علیہ السلام نے عرض کی یا بتفعل ما تو مارو عرض کی کہ اے میرے بزرگوار پدر کر دیو جو تہانوں حکم دیتا گیا ہے تہانوں جو حکم دیتا گیا ہے تسی او کرنا ہے تساں مینوں ذبح کرنا ہے اس تو تساں پیچھے ہٹنا ستاجدونی انشاءاللہ من الصابرین میرا کردار تسی مینوں پاؤ گے کہ میں صبر کرنے والے وچوں پاؤ گے نہ میری گردن ہلے گی نہ جزا فجا ہوئے گی کسی ستاجدونی انشاءاللہ من الصابرین مولانا روم نے عرض کی تھی کہ تمام اللہ دی ذات پاک دے انبیاء علیہ السلام وہ اسے منزل دے نال اور اسے منشور دے نال انہاں دا تعلق سی تو اس نے بھی
عرض کیتی مہمان نے کہ راہ محبت دے وچ اللہ دی ذات پاک دی راہ دے وچ اگر جان جاوے تو جان دا کوئی خطرہ نہیں، کیونکہ میں جس جماعت دے نال میرا تعلق ہے میں انہاں دا پیروکار ہاں جڑا اسماعیل جس نو آکھیا جاندا ہے، اور اسماعیل دے واسطے سر دا دینا کوئی اوکھا کام من چو اسماعیل یم بے حذر، میں اسماعیل علیہ السلام دی طرح بے ڈر ہاں بے نڈر ہاں، بلچو اسماعیل آدم دے سر، بلکہ میں اپنے وجود تے سر دے کولوں کی ہاں سر دے کولوں آزاد ہاں، ہر کسی نو سر دی قید ہے کہ سر رہ جاوے۔ سیدنا اسماعیل علیہ السلام دی کی خواہش ہے، رضا ہے کہ راہ خدا دے سر نہیں رہنا چاہیے، سر جانا چاہیے، سر جانا چاہیے۔ جی فارغ فرمانے نے فارغ بستم ترا کو از ریا، اس نے آکھا میں شان و شوکت دے کولوں اور دکھاوے دے کولوں خالی ہاں، میں ریاکاری دے واسطے گل نہیں پہ آکھدا۔ کل تعالو گفت جانم رابعہ، جڑا اللہ پاک نے فرمایا نا کہ آ جاؤ، یہ مینوں حکم کیتا گیا ہے میری جان دے واسطے کہ تو آ جا، تو کی ہے آ جا۔ جی وہ فرما دینے نا مولانا جامی، نہ شود نصیب دشمن کے شود ہلاک تیغت، سرے دوستاں سلامت کے تو خنجر آزمائی۔ نہ شود نصیب دشمن کہ دشمن دے نصیب نہ ہوئے کہ شود ہلاک تیغت کہ تیرے تلوار دے نال اس نو ذبح کیتا جاوے، سرے دوستاں سلامت کے تو خنجر آزمائی، دوستاں دا سر سلامت رہنا چاہیے اور تو خنجر آزمائی کرتا رہو، مشق ناز کرتا رہو۔ سمجھتے پائے جی گالوں کہ نہیں پائے؟ حضور صلی اللہ علیہ وسلم قربان گاہ دے وچ تشریف لے گئے اور اٹھاں دی قربانی دینی سی، تو حدیث نبوی صلی اللہ علیہ وسلم دے وچ ہے کہ وہ ایک دوسرے نال لڑ کے سیرا کرتے سن کہ سانو اپنے دستے مبارک دے نال تسی ذبح کرو۔ حضور دی بادشاہی، حضور دی رسالت انسانہ تے نہیں، جنہ تے، حیوانہ تے، زمینہ تے، حشرات الارض، نباتات، جمادات، پرندے، ہر شے حضور دی رسالت حضور نو پہچان دیں۔ جی ہاں، تو لڑ کے سر اگے اگے کرن کہ سادیاں تو پہلے میری جان حضور میری گردن تے اپنا خنجر ناز پھیرن، تو فرما دیں گفت پیغمبر کے جادہ فی صلب بالعطیاتین من یتکل بالخلق، من تیقان بالخلق۔ مارا تارا سد عوض جناب فرما نے کہ جیڑا دین دے وچ 100 بدلہ ویکھدا ہے کہ ایک میں اگر آنا دیواں گا تو اس دے عوض دے وچ مینوں 100 آنا ملے گا، یا 1 روپیے دے بدلے مینوں 100 روپیہ ملے گا،
فرماتے ہیں زود در بازد اتارا زی غرض، اس غرض دے واسطے کہ بڑی جلدی ہو کہ اس نو پورا کرن دی کوشش کرے گا بھی چھتی دیواں میں کی کرا میں چھتی دیواں، سودا بڑا سستا ہے، سودا بڑا سستا ہے، تجارت نہیں، ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنۃ۔ اگے جناب نے فرمایا جملہ در بازاراں دیکھو نا، جس وقت انسان کسی انسان نو غرض دیندا مولا روم بیان پہ کرتے ہیں تو اندیاں دو غرضاں ہوندیاں نے، ایک غرض تو ہوندی ہے کہ اس دی ضرورت پوری ہو جاوے، اور دوسری غرض جیڑی ہے وہ اے وے کہ اللہ دی ذات پاک اگر اس دا خدا دی رضا واسطے اس نے اندے نال ورتیا ہے تے پھر اس نو اے اس دے دل دے وچ ہوندی کہ اللہ دی ذات پاک مینوں ان دی ضرورت پوری جیڑی کیتی ان دا اجر عطا فرماوے گا۔ تو آقا صلی اللہ علیہ وسلم نے حدیث نبی فرمایا جادہ بالسلف من تیقن بالخلف، کہ جس نے جلدی کیتی اخروی اجر دے واسطے وہ پھر جلدی عطا کرتا ہے، اس نے قرض دیتا ہے، اس نے پیچھے ہٹانا ہے، لیکن اس دی نیت دے وے کہ میں خدا دی رضا واسطے اس دی ضرورت نو پورا پیا کرنا وا تے اس نے اس نو دے دیتا، تو پھر اس نے پیچھا بھی ہٹانا ہے، لیکن جیڑی ان دی نیت ہے اس نیت دا اجر بدلے دی صورت اللہ پاک اس نو عطا فرما دیندا، کی کر دیندا ہے، اس نو عطا کر دیندا ہے۔ ایک ایثار ہوندا ہے، ایثار یہ ہوندا ہے کہ خود آپ نو ضرورت ہے لیکن وہ اپنی ضرورت نو پیچھا کر دیندا ہے تے پھر اس بھرا دی ضرورت نو پورا کردا ہے جنوں اس دی بہن آپ نو بھی ضرورت ہے انہوں بھی ضرورت ہے، آندا میری ضرورت پوری نہ ہو جائے ان دی ہو جاوے، ان دی کی ہو جاوے۔ تو اللہ دی ذات پاک دے مخلوق دے نال جس انسان دا حسن سلوک سونا تے ستھرا ہوئے، اللہ دی ذات پاک اپنے فضل دے نال اس نو دنیا دے بچ بھی اور آخرت بچ اجر عطا فرماندا ہے۔ جی جملہ در بازار جملہ در فرماندے نے جملہ در بازار ازاں گشتند بند تا چو سود افتاد مال خود دہند، کہ بندیاں دے کول پیسے ہیں تجارت کردے نے، مال و زر خرید دے نے، اپنا سامان خرید دے نے اور اس انہی بڑی حفاظت دے نال رکھ دے نے، اور جس وقت انہوں نے یہ پتہ لگے کہ اس دے دین دے وچ نفع زیادہ ہے تو ایک لحظہ بھی وہ پھر پرہیز نہیں کرتے، آکھتے ہیں کہ بازار بڑا گرم سی، بھا بڑا درست سی، اس واسطے ہونے دا رکھنا فضول ہے، انہوں دینا چاہیے، اس نو کی کرنا چاہیے، دینا چاہیے۔ تو جس وقت وہ نہ دے گا اور وقت گزر جاوے گا تو پھر اس نو افسوس ہوتا ہے کہ یار وقت تو بڑا آیا سی پر میں تک ہو سکیا، میں تک ہی ہاں۔ اللہ دی ذات پاک نے اس واسطے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، مولانا روح فرما دے نے کہ اللہ دی ذات پاک نے تینوں مال بھی دیتا، تینوں جان بھی دیتی، اور عالم کثرت دے وچ سب کچھ عطا کر کے تے فرمایا کہ میرے نال خرید و فروخت کیتا کر، میرے نال کی کیتا کر، خرید و فروخت۔ ان اللہ پاک نے میں خرید رہا مومن دے کولوں مال بھی اور اس دا جان بھی، اور اس دے وچ ابدی میں سکون جنت عطا کر دیتی ہے، سمجھدے پائے جن۔ مولانا روم اس گسلے نوں سمجھان واسطے جناب فرما دے نے کہ تیرا مال ہے، تیرا
مال و متاع ہے، تیری ہر شے جس نو تو بڑے حفاظت دے نال رکھنا ہے، کوئی چیز انہاں دے وچوں باقی رہن والی ہے؟ مثال جان تیری ہے، جہاد فرض ہے، جان دینی فرض ہے، کوئی شے انہاں دے وچوں باقی رہن والی ہے بھی مال رہن والا ہوئے، تو آپ رہن والا ہوئے، تیری اولاد، کوئی چیز انہاں دے وچوں مال دے وچوں کوئی باقی رہن والی ہے؟ فانی اسی ویکھنے پئے ہاں اپنی اکھاں دے سامنے کہ ایک چیز آندی پئی ہے، زوال، عروج آیا بے تحاش، عروج آیا کہ نہ دولت دی کمی رہ گئی، نہ کوئی عزت شہرت دی، نہ ہر شے دی کسے شے دی کمی نہیں، عروج آیا، اور یک لخت پھر زوال آیا کہ کوئی چیز بھی باقی نہ رہ گئی۔ پھر زوال آیا، زوال تو بعد پھر عروج آ گیا۔ عروج و زوال دی ایک داستان ہے، تسی اس نو ویکھو گے اپنی اکھاں دے سامنے ہما وقت تماشا ہوندا رہندا ہے کہ ایک وقت وچ انسان بڑا غریب ہوندا، دوجے وقت وچ امیر ہوندا، ایک وقت وچ بندہ بڑا امیر ہوندا، دوجے وقت وچ غریب ہوندا ہے۔ سمجھتے پے جے نا؟ وہ فرماندے نے آخر جی قتال جہاں معشوق جو تھے، سونے ہیں پڑے مرکد ان کے، جہاں مرنے والے لاکھوں تھے، رونے والا کوئی نہیں۔ رونے والا تسی بادشاہ نے وقت دے جا کے مزارات ویکھو، انہاں دے قبراں نو ویکھو، اور جائے عبرت ہے وہ جگہ ویکھو تسی جا کے کہ جنہاں دے گزرن دے واسطے ہزاراں بندیاں دی ٹریفکاں روک کے تے انہاں دے تے بندے کھڑے ہوندے سن، پکھے لے کے تے چلدے پئے جناب سفر دے وچ، تے انہاں دی بگی جاندی پئی ہے، آندی پئی ہے، انہاں دے مزار ویکھو تے کوئی بندہ نہیں ہے گا۔ اگر تانوں کوئی بندے لبن گے تو انہاں دے مزارات اتے لبن گے جنہاں اللہ دی ذات پاک دی راہ دے وچ اپنے آپ نو قربان کیتا ہے، یا جنہاں اللہ دی ذات پاک دے نال اپنی محبت دا دروازہ، اپنے دل دا دروازہ ہما وقت اللہ دی محبت واسطے کھولیا ہے کہ نور دا قطرہ اس دے وچ موجود ہو جاوے۔ سمجھدے پے جے کہ نا؟ انہاں دے مزارات، اور پھر اتھے جا کے مولانا روم فرماندے نے کہ کئی بندے ہوندے نے کہ جنہاں کول بہن تے دل نہیں کردا، اور کئی قبراں ہوندیاں نے جنہاں اتے دل دا منہ رکھن تے دل کردا ہے، دل دا منہ۔ حضور صلی اللہ علیہ وسلم دے اہل بیت صحابہ اکرام رضوان اللہ مجمعین دے مزارات مقدسہ لوکی تلاش کردے پھردے نے، اور بڑی فخر دے نال گل آکھدے نے کہ فلانے ملک وچ میں گیا ساں، حضور دے صحابی دی اتھے مزار سی، میں اس دی زیارت کیتی ہے، اللہ دی ذات پاک دے انبیاء علیہ السلام دے مزارات سن اتھے، میں وہ کیڑی چیز ہے کہ انہاں اللہ پاک دے نال اس جہان دے اندر صرف خدا دی ذات پاک دے نال ہی تجارت کیتی، اور کسی دے نال تجارت نہیں کیتی۔ اور نہ تو رومی فرما دے نے کہ جو کچھ تیرے کول موجود ہے ہر شے فانی ہے، اور جیڑی شے خریداری کوئی کرتا ہے تو وہ چیز دا پہلے عیب ویکھدا بھی اندے چ عیب تا کوئی نہیں ہے گا۔ اگر اس چیز دے وچ عیب موجود ہوئے تو اندہ کوئی بھی خریدار مثال دے طور تے مجھ لینی ہوئے تے تھانوں اندہ ماریا ہوئے کوئی نہیں لیندا، گھوڑا خریدنا ہوئے لنگا ہوئے کوئی نہیں لیندا، کار خریدنی ہوئے تو اندے انجن وچ نقص ہوئے کوئی نہیں لیندا، تے جے کوئی لے لوے تے نقص ہوئے تو آندے ساڈے نال دھوکھا ہو گیا، ساڈے نال کی ہو گیا؟ یہ دنیا دا سامان ہے نا۔ مولانا نو فرما دے کہ جیڑا تو ہر شے دے تے دعویٰ کیتی بیٹھا لائی بیٹھا ہے، اس دے وچ تا ہزاراں نقص موجود نے، کہ سب تو وڈا نقص ہے وہ بھی فانی ہے، رہن والی شے نہیں، تے جیڑا خریدار ہے وہ غنی ہے، انہوں ان دی ضرورت نہیں ہے گی، نہ تیری جان دی، نہ تیرے مال دی، نہ تیری اولاد دی، نہ تیرے تخت و تاج دی، تو آپ عطا کرنے والا ہے، انہوں تو ان دی کسی شے دی بھی ضرورت، وہ غنی بھی ہے، اور پھر آپ تینوں عطا کرنے والا ہے، خود عطا کر کے بے نیاز ہو کے پھر وہ آخدا ہے کہ میرے نال خرید و فروخت کر۔ تو ایک مثال ہے دیتے نے جو ہم نے دیکھیں دی مثال ایویں میں کہ جو بندہ ایک برف خرید لوے تے برف بلاک کر کے تے بلاک کو خرید کے رکھی جاوے، جیڑا بندہ لین آوے انہوں آکھے جس طرح مہنگی ہوئے گی اس طرح دیاں گا، تسی یہ دسو بھی وہ مہنگی ہوئے گی یا انہیں رہنا ہی کوئی نہیں؟ تو فرما دینا کہ جیڑی تیرے کو ہر شے برف ہے ایک کھردی جاندی ہے، تو خریدار موجود ہے، آیا دھندا کیوں نہیں ہو پیا؟ تسی ویکھو نا ہن قربانی آندی پئی عید الاضحیٰ،
تو سیدنا اسماعیل علیہ السلام نے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے دستے مبارک دے نال سیدنا اسماعیل علیہ السلام دی قربانی کیتی ہے۔ ساڈے کولوں بکرا کرنا تے گاں دا وہ کرنا مشکل ہویا کھڑا ہے۔ کی ہویا کھڑا ہے؟ اللہ پاک نے فرمایا نہ مینوں تہاڈا خون پہنچدا ہے نہ گوشت پہنچدا ہے، بلکہ مینوں تہاڈے دل دا تقوی پہنچدا ہے، کہ دل دا پیار پہنچدا ہے، کہ جس محبت دے نال سیدنا ابراہیم علیہ السلام نے سیدنا اسماعیل علیہ السلام نے میری بارگاہ اقدس دے اندر پیش کیتا، جس ادب دے نال، جس محبت دے نال، جس پیار دے نال، اللہ پاک نے فرمایا سنت نو اویں زندہ رکھو کہ تہاڈی قربانی دے وچوں تہاڈا پیار نظر آوے۔ کی نظر آوے؟ ان دے وچ لطف اور پیار نظر آوے۔ مالک کریم نے فرمایا اعوذ باللہ من الشیطان لن ینال اللہ لحومھا ولا دماؤھا، کہ نہیں پہنچدیاں اللہ تعالیٰ نو انہاں دا گوشت اور نہ انہاں دا خون، ولا کہیں ینالہ التقوی منکم، پہنچدا ہے اس دے حضور تہاڈا تقوی، تہاڈے تقوی جڑا ہے اللہ پاک دی بارگاہ دے وچ پہنچدا ہے، تہاڈی طرفوں اللہ دی ذات پاک دی بارگاہ دی تہاڈے دل دی محبت پہنچدی ہے، دل دا تقوی پہنچدا ہے، نہ گوشت اور نہ۔ اور جو اللہ دی ذات پاک دی مخلوق نو اس قربانی دا جو حکم دیتا گیا ہے ان دے 3 حصے کرنے، اور پھر عزیز و اقارب نو دینا، آپ ایک حصہ رکھنا، مساکین نو دینا، اور انہاں نو جنہ ادب و احترام دے نال انہاں نو اس چیز نو تسی کرو گے انہاں لطف بھی زیادہ آوے گا، اور اللہ پاک دی بارگاہ دے قربانی بھی زیادہ قبول ہو جاوے گی۔ کی ہوئے گی؟ قبولی ہو جائے۔ جناب فرماندے نے کہ جس وقت تک کوئی بندہ نفع ویکھ لوے بھی مینوں اندر چوں اتنا نفع پیا دا، ان دے نال پیار کردا ہے؟ نہیں نہ کردا، وہ چھتی نال دین دی کوشش کردا بھی جے ویلیو گھس گیا تے مڑ وقت ہتھی نہیں آنا۔ مولانا روم فرماتے ہیں تاب از جان نیستن جہاں باشد عزیز، فرماندے نے کہ تاب از جا نیس جا باشد عزیز، کہ جان اس وقت تک عزیز ہے کہ جس وقت تک جان تو پیاری شے نہ لبے، تو جس وقت تک جان تو پیاری شے مل جاوے تو پھر بھی جان عزیز ہے، پھر بھی جان عزیز ہے۔ فرماندے نے کہ وہ اسی وقت کوشش کرے گا کہ اس جان دے بدلے اگر جانا ملتا ہے تو جان دے دینی چاہیے، محبوب لے لینا چاہیے۔ کی لینا چاہیے ہے؟ محبوب لینا چاہیے۔ آقا صلی اللہ علیہ وسلم دے صحابی زخمی ہو گئے، اور زخمی حالت دے وچ حضور نو ویکھیو نے، اور اسے زخمی حالت رڑ دے حضور دی قدم مبارک تک پہنچے۔ جس وقت پہنچے تو اس سے جان نکل گئی، کی آ گیا؟ اجل آ گئی۔ تو فرماندے نے بچے ناز رفتہ باشد زے جہان نیاز مندے، بوقت جان سپردن بسرش رسیدہ باشی، کہ کس ناز دے نال ایک اس جہان تو گیا ہے کہ جس وقت تک جان جاندی پئی سی تو اس دا سر محبوب دے قدمہ دے اٹھتے سی۔ بچے ناز رفتہ باشد زے جہان نیاز مندے، کہ اس جہان تو کس طرح کہ نیاز مندی دے نالوں نیاز مند گیا ہے، بوقت جان سپردن اپنے جان سپرد کرن دے وقت بسرش رسیدہ باشی، کہ سر دے پرنے ٹر کے گیا ہے جان۔ مولا روم فرماندے نے کہ جدوں تک جان تو پیاری شے نہ نظر آوے تو جان پیاری ہوندی ہے،
اور جس وقت جان تو پیاری شاید جانا نظر آ جاوے تو پھر جان اگلے دے دیندے نے، اس دا قبول کرتے ہیں، اس نو وہ روک دے نہیں۔ اللہ دی ذات پاک ساڈے دل وچ اپنی محبت و الفت دا نور نصیب فرماوے۔